عمر صاحب ددا پتہ ہوئی جب شہید کے گم او دا رازونو نبی علیہ الصلوۃ والسلام جنی خبر پٹی پٹی بازی صحابو تو کھولی وی دا غید عام علم سے تعلق نو چی سڑائی دے ہر زی کی بیان نہیں دا دیو جن علماء وی پخانی علماء یادم دا وسنی نہ یادم دا وسنی کو پیر قباز دی پیر قپرس دی ڈلباز دی دانا یادو در ڈلباز خواہ خبری دنیا تر او خوی چی دا چو چاہتا وینا علوم دو قسم دی علم ہاگ دے چی دا غید عام خلق سر تعلق دے دا عمل سر دا بخلق تا بیانی گی زنی آغا مسئلی دی چی دا باریکی مسئلی دی دا بہر چاہتا نہ بیانی گی بلکہ دا مسئلہ بہ خاص مجلس کی طالب تھا سڑا بیان نہیں ملا بہ بیان نہیں کسو کو راغے تپو سے کو داغی بیان بکے گی مونگ چی ممبر تو وقت جوار سوائیو دا پردائی پرقی دا کافر کولو دا پارا مہر سب چی گمدنو دا ممبر پا سرمانی وائی دا بنا کئی دا زین علوم دی سیری جدا بدا عام خلق مرخی تنوائی دا دیو جنا خو دا عقیدی کم کتابو نے چو سنوی چاپ شوی دی پا خواہ وہ خو لیکن اسنوی چاپ شوی دی پا خواہ مخدود دی باقی دا لگلی دی چکلی من ناس علی قدر و قولی ابن خلق سر دا غید عقل مطابق خبری کوا چی دا عقل سمر خبری اخلی اقوات کوا دا غید عقل نزیاتی خبری منا گی کہ نیسے بکابر شبیا بے چی عقل این منیا وی جیر دا خسنگ دین نے نیسے بے پری دی دی صحابہ کرام سر دا ہر صحابی سے زان لزان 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 پڑی خبری دا نبی علیہ السلام وی خدا دا غید ذات پوری تعلق ساتھ ہو